محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارک دے اتے سلام پڑھ سے روزے آلہ محمد روزے وچو جواب عطا فرمے سے اگر چاہنی جو اللہ ثواب عطا فرماوے تا درود پڑھا کر بل چاہنی روزے آلہ محمد روزے وچو جواب عطا فرماوے تا سائیں دی ذات دے سلام ہی پڑھا سارا عقیدہ تے ایمان ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر درود ہی پہنچ دے سلام بھی پہنچ دے اللہ نے قرآن پاک دے اندر فرمائے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمائے بے شک میں اللہ اور میرے ملائکہ نبی دی ذات دے اتے درود ہی پڑھ دیں تے سلام بھی پڑھ دینا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اے ایمان والو تساوی درود ہی پڑھو تے نال